الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله ما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا سألك عبادي عني فإني قريب صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إنني في بحر غم مغرق خذ يدي سهل لنا إشكالنا گنج بخش فیض عالم مظہر نور خدا اور ناقصارا پیر کامل کامنارا رہنما پیشوا سالکی رہنما و طالبین ایک نظر میری طرف یا حضرت سلطان اللہ رفی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما تجھ پر پڑھیں صلاۃ و سلام علیکہ یا وعلی آلک واصحابک یا حبیب اللہ صلاۃ و سلام علیکہ یا وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين کونین دفاعی دار کر بار بڑا کونین دفاعی بار بڑا کونین دیوار نیتا کر بار بڑا سونا سو رب دی نبیاں دا سردار بڑا مل کے کہہ لو سو رب دی نبیاں دا سردار بڑا دنیا دیا سفرا تو بندہ اک بھی تے جا
دنیا دیا سفراں تو بندہ کے بیت جاندا ہر سفر مدینے دا وہ ہر بار بڑا کہہ لو ذرا سفر مدینے دا ہر بار بڑا انج مسجد نبوی دی ہر چیز نرالی انج مسجد نبوی دی ہر چیز نرالی پر جڑا روزے دن نال جڑیا وہ مینار بڑا کہہ لو جڑا روزے دن نال جڑیا وہ مینار بڑا ابو بکر عمر عثمان علی حیدر تو صدقے جان میں صدقے جان صدقے جان صدقے جان ابو بکر عمر عثمان علی حیدر کو صدقے جان میرے کملی والے دا ہر یار بڑا سلامت رہو میرے کملی والے دا ہر یار بڑا سونا حسنین دے نانے دا دربار بڑا اللہ تعالیٰ دی حمد و ثنا امام الانبیاء صدر کائنات والیے کون و مکان حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ تے کروڑ ہاتھ درود و سلام تو بعد اجدہ جمعہ المبارک شوال المکرم دا دوسرا جمعہ المبارک تاجدار اولیاء امام الاولیاء قدوۃ الصالحین برہان الواصلین حضور صفی سلطان محمد باہو رحمت اللہ تعالی علیہ آپ دے مزار پرانوار تے پڑھنے دی سعادت حاصل کر رہے ہیں رب العالمین اس جمعہ المبارک دیاں برکتاں سمیٹنے دی توفیق عطا فرمائے آئیدہ جمعہ المبارک ساڈا موضوع ہے وے ساڈا رب نال تعلق کیویں دا ہونا چاہیے ساڈا رب نال تعلق کیویں دا ہونا چاہیے رب العالمین قرآن اور حدیث دی روشنی وچ حق اور سچ کہنے دی توفیق عطا فرمائے حق اور سچ سن کے سنا کے عمل کرنے دی توفیق عطا دوست آگے محترم اس کائنات وچ رہن دے اعتبار نال ساڈا کسی بھی بندے نال تعلق دو طرح دا ہوندا ہے یا تے تعلق کسی قاعدے کلیے دے تحت ہوے گا یا پھر قاعدے کلیے تو بغیر ہی ہوگا نہیں سمجھے جی کسی نال تعلق یا تے کسی حد بندی چ ہوے گا کسی دائرے وچ ہوے گا کسی اصول دے تحت ہوے گا یا پھر اصول تو بغیر ہوے گا میں تمہیں ایک مثال پیش کرنا اگر تسی توجہ نہ سنو تے سبحان اللہ اصول ہے اللہ نے 5 نمازاں فرض کی دیا ایک ہی اصول ہے اے جے تو گھٹ قابل قبول بولو اس تو گھٹ قابل قبول ایک ہی ہے اصول ہے تے اصول تو بغیر کی ہے یا ایھا المزمل قم اللیل
इल्ला कलीलन निस्फहु अव इनकुस मिनहु कलीला। रब ने फरमाया महबूब सारी रात शब बेदारी ना करया करो, थोड़ा जा आराम भी कर लिया करो। ये असूल तो असूल की है बंदा मोमिन ते 1 महीने दे रोजे फर्ज नहीं, एक ही है उसूल है। एक बंदे ते बंदा मोमिन ते आकिल बालिग ते 1 महीने दे रोजे फर्ज नहीं। और मोहब्बत की है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ना सहरी करते ने ना अफ्तारी करते ने, ना सहरी करते ने ना अफ्तारी। यौमे विसाल मुसलसल रोजे रखते ने। सहाबा इकराम ने भी नबी पाक को देखा ते रखने शुरू कर दिते। फरमाया अय्युकुम मिसली, ਤੁਹਾਡੇ ਚ ਕਿਹੜਾ ਮੇਰੇ ਮਿਸਲ। ਤੁਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹੋ ਮੈਂ ਖਾਂਦਾ ਨਹੀਂ ਮੈਂ ਪੀਂਦਾ ਨਹੀਂ, ਨਾ ਨਾ ਮੇਰਾ ਰੱਬ ਮੈਨੂੰ ਖਵਾਉਣ ਵਾਲਾ ਹੈ, ਮੇਰਾ ਰੱਬ ਮੈਨੂੰ ਪਿਲਾਉਣ ਵਾਲਾ। एक ही असूल तो एक ही असूल तो बगैर है। असूल है वे कि अल्लाह तो अलावा किसी को सजदा नहीं करना, ये असूल है। अल्लाह तो अलावा किसी को सजदा नहीं करना, एक ही है उसूल है। और बिना उसूल की ये बुखारी शरीफ हदीस पढ़दा पिया नबी पाक वजू फरमान वास्ते कुली करदे ने और कुली दा पानी जदों थल्ले आप गिरांदे ने ते सहाबा हाथ थल्ले कर लेंदे ने, पानी थल्ले नहीं डिगदा। एक ही है ये बगैर असूल तो असूल की है। असूल है वे कि खून जेड़ा भी जिस्म नूं लग जे ते नापाक है, एदा पीना हराम है, एक ही उसूल है। लेकिन जे नबी पाक पछने लगवा के अपने सहाबी नु कहन कि ए खून सुटिया, वो सुटदे नहीं पी लेंदे ने। या रसूल अल्लाह की ते सुटदा ते बेअदबी होनी सी, ना पीना हराम ये उसूल है। नबी पाक दे खून नु हलाल समझ के पी लेना ये बिना उसूल। मैं दसने चाह रहा ताल्लुक दो तरह दा, एक उसूल दे तहत और एक उसूल तो बगैर। बंदा मोमिन दा अल्लाह ना ताल्लुक जिदों भी होवे, अल्लाह ना ताल्लुक जेड़ा बंदे दा अगर वो उसूल दे तहत ते अहकामात शरीयत की पाबंदी करनी पड़ेगी। लेकिन अल्लाह नु केड़ा ताल्लुक पसंद है, अल्लाह नु वो ताल्लुक पसंद है जिदे बारे बाबा जी फरीदुद्दीन मिठन कोट वाली सरकार ने फरमाया जिस जन्नत दा लालच देना है तेरी जन्नत नूर न बढ़ सा। जिस जन्नत दा लालच देना है तेरी जन्नत नूर न बढ़ सा, जिस जन्नत दा डर सुनाना है तेरे जन्नत मूल न सड़ सा। ना जन्नत दा लालच है ना जहन्नम दा डर है। अल्लाह नु ये वाला ताल्लुक पसंद आ गया, ये वाला ताल्लुक पसंद आ गया। आया महबूब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह ताला ने फरमाया महबूब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम वाइजा सअलका इबादी अन्नी फइन्नी करीब। फरमाया महबूब जिदों तुहाडे कोल मेरे बंदे सुभान अल्लाह तुसी गल दी लज्जत नहीं ली। जदों तुहाडे कोलों ये नहीं फरमाया जदों तुहाडे कोलों बंदे पूछन, ये नहीं क्या बल्कि की फरमाया जदों तुहाडे कोलों मेरे बंदे पूछन ते किदे बारे पूछन, मेरे बारे पूछन ते फिर की कहना है फइन्नी करीब, मैं नजर ते नहीं आउंदा पर तुहाडियां जानां तो भी ज्यादा करीब। नजर ते नहीं आउंदा पर तुहाडियां जानां तो भी ज्यादा करीब। अल्लाह ने अपनी साइड क्लियर कर दी कि तुसी पूछना है ते मैं तुहाडे करीब आ, तुसा सोचने ते मैं तुहाडे करीब आ। अल्लाह ने फरमाया महबूब कोई इस गल तू मुश्किल च ना प्यारे कि रब किथे ने, ओनू कह देना फइन्नी करीब। ये नहीं कहना कि मैं कह दिया, बल्कि ये कह देना तुहाडा रब ही कह रहा है कि मैं तुहाडे बड़ा करीब हूं, मैं तुहाडे बड़ा करीब, बहुत करीब। समझ गो मैं कोई बड़ी बरीक बहस नहीं करना चाहता, कोई बहुत बरीक बहस नहीं करना चाहता, लेकिन मैं सिर्फ ये नहीं गल कर देता
بندہ پیدا ہون تو لے کے قبر دیا کندھا تک ایک ہی کوشش کرتا ہے کہ میں ادا بندہ بن جاؤں، میں ادا بندہ بن جاؤں، میں ادا بندہ بن جاؤں۔ کہ جو انہاں ساری گلاں تو بغیر ہی کہہ دے فائزہ سال ہٹا عباد ہی، کیونکہ پیچھے لڑا رہ گیا، تو پیچھے لڑا رہ گیا۔ یاد رکھو عبادات جڑیاں کرنی ہیں انہاں وچ بہت سارے معاملات کو مد نظر رکھنا پیندا۔ حدیث شریف دا ایک جز پیش کرنا، کوئی شخص بھی جدو عبادت کرتا ہے طریقۃ المحمدیہ شیخ عبدالعزیز نبار رحمۃ اللہ تعالی علیہ نے اس روایت کو نقل فرمایا، تو جدو کوئی شخص عبادت کرتا ہے تو وہ دی ان اعمال نو فرشتے لے کے جو اللہ دی بارگاہ وچ ہر روز حاضر ہوندے نے، تو ستے آسماناں تے اللہ نے ایک ایک فرشتے دی ڈیوٹی لائی ہے، اور وہ ڈیوٹی کی لائی ہے پہلے آسمان تے جڑا فرشتہ دی ڈیوٹی ہے وے جدو کوئی کسی بندے دی عبادت لے کے کوئی فرشتہ میرے کول آوے انہوں روک لینا، وہ دے پر اس عبادت نو لے کے چیک کرنے ہیں یہ دے وچ غیبت شامل نہیں، یہ دے وچ غیبت شامل، یہ دے وچ ریاکاری شامل تے نہیں، ڈیوٹیاں نہیں۔ جدو بندہ لے کے اللہ دا فرشتہ اس بندے دی عبادت لے کے جانا ہے پہلے آسمان تے روک لے جانا ہے، پوچھے جنت تیرے کول کی ہے، وہ کہے گا جی فلاں بندے دی نوافل نے عبادت میرے کول، وہ کہے گا جو چیک کرا، جدو چیک کرایا جائے گا تلاشی لی جائے گی، اگر تے او دے وچ کوئی بھی ریاکاری شامل نہیں ہوے گی، وہ کہے گا جی میری طرف پاس ہے، ہن دوسرے آسمان تے جانو تسی جانو تے اگلا فرشتہ جانو، تے جے او دے وچ ریاکاری ہوئے تو وہ فرشتہ کی کرے گا اے والی عبادت اتے نہیں جانی، کیونکہ اللہ نے فرمایا ہے جس عبادت وچ ریاکاری ہوئے وہ اتے نہیں ہوندے، وہ اتے وہ کہے گا جی ٹھیک ہے کہ ہن میں اتے بھی نہیں لے کے جانی تے دا کرنا کی ہے، انہیں تے دے دیتی جنہیں کیتی انہیں تے دے دیتی، ہن اللہ دی بارگاہ میں جانی نہیں تے دا کرنا کی ہے، اللہ تعالیٰ دی بارگاہ میں پوچھا جائے کہ اللہ اس عبادت دا کی کریے، رب العالمین فرمان گے اے عبادت او دے منہ تے ماری جائے، اے عبادت او دے کیوں منو دی عبادت نہیں او دا اخلاص چاہیے، او دا اخلاص چاہیے۔ تو جو کرو اے جڑا منہ تے مارن والا جملہ ہے نا، اس حدیث دے جملے نوں تسی صحیح نہیں سمجھے، میں تانوں ایک دفعہ دوبارہ سمجھانا چاہتا ہوں، اے میرے ذرا توجہ کرے۔ دوستانی محترم توجہ کریں، عبادت منہ تے ماری جاوے اس گل نو سمجھنا ہے، میرا توجہ کرو بتا ذرا گل سمجھانا چاہتا، اگر اے موبائل میں کسی شخص دے منہ تے مارتا ماں تے کی ہوئے گا؟ تسی میری گل سمجھ گئے ہو کہ عبادت منہ تے مارن دا کی مطلب ہے؟ عبادت منہ تے مارن دا کی مطلب ہے سمجھے ہو کہ نہیں؟ وہ فرشتہ جدو عبادت اگے نہیں جان دے گا تو پھر کی ہوئے گا؟ وہ عبادت منہ تے ماری جائے گی، کیوں؟ وہ دے وچ اخلاص نہیں، وہ دے وچ مفاد ہے، وہ دے وچ تعلق دا اخلاص نہیں ہے، جدو تعلق دا اخلاص ہوئے تو پھر کی ہوندہ ہے؟ تو جو فرماؤ کشف المحجوب پڑھتا پیا، حضور داتا جبیری رحمت اللہ تعالیٰ نے فرمایا ایک شخص کسی غار دی کھو وچ 70 سال تو عبادت کرتا ہے، کتنے سالہ تو 70 سالہ تو عبادت کرتا ہے، 70 سال بعد اللہ نے اس علاقے دے ولی یا نبی نو پیغام دیتا فلانی جگہ تے ساڈا ایک بندہ عبادت کرتا ہے، انہوں جا کے کہہ دو کہ تیری 70 سال دی عبادت قبول ہے نہیں کی۔ جدو اس بندے نے جا کے اگار دے دھانے دے کھڑے ہو کے آواز دیتی بھئی اللہ دے بندیا باہر نکل، تیرا سنا آیا اللہ دی طرفوں، وہ باہر نکلے انہیں پوچھا کہ خیر ہوئے کی سنا آیا؟ انہیں کہا سنا آیا بھی کہ 17 سالہ تو جیڑی تو عبادت کرنا ہے وہ رد کر دیتی، وہ قابل قبول۔ حضور داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ فرما دی جدو انہوں نے پیغام دیتا تو وہ تھوڑا جب باہر نکل کے نچن لگ پیا، رقص کرنے لگ پیا، جھومن لگ پیا،
पैगाम ले वाला परेशान हो गया। कहने लगा अल्लाह दे बंदिया 5 नमाज़ां सुबह तो शाम पढ़ियां होण, बंदे ने मेहनत नाल 40-47 रकातां पढ़ियां होण, उन्हें पता चल जे मेरी इबादत रात दे ते उन्हें नींद ना पवे। तेरी एक दिन नहीं, 2 दिन नहीं, महीना, साल, 5, 10, 50 दिन नहीं, 70 साल की इबादत रात हो गई है। तू रक्स करदा पे, झूमदा पे, खुशी मनांदा पे। उन्हें क्या जनाब एक ताटी समझ जाने वाली गल नहीं, फिर भी कोई दसो तो सही। उन्हें क्या गल बड़ी सीधी जी, जेड़ी पहले दिन कीती सी कबूल वो भी नहीं सी, पर सना ओदन नहीं सी आया। जेड़ी महीना कीती कबूल वो भी नहीं सी, सना ओदन भी नहीं आया। जेड़ी साल कीती कबूल वो भी नहीं सी, सना वो भी नहीं आया। 10, 20, 30, 40, 50, 60 साल कीती कबूल नहीं सी, सना नहीं सी आया। आज 17 साल बाद वेख्या गया सुना भावे पैड़ियां च लिख दिता। जो अल्लाह की जात का ताल्लुक इस दर्जे का हो जावे जिथे बंदा किसी लालच, किसी तमा, किसी हिरस तो बगैर हो जाए, फिर रब्बुल आलमीन उन्हें बंदा नहीं कहंदा, इबाद ही कहंदा है। लोकां नूं पता चल जाए बंदा और है, मेरा बंदा और। ऐसा साला का इबाद ही जो महबूब मेरा बंदा सवाल फिर उन्हें कहना परेशान ना हो। लोग की आंदे ने ला मकान देवे पर वो तेरे करीब है। तेरे अल्लाह ने एक पैरामीटर जिक्र कर दिया और ये पैरामीटर मोहब्बत तो बगैर। इससे बीच एक और हदीस सुन लो, अगर किसी दे ज़हन च ख्याल होवे कि पैरामीटर तो बगैर किवें मोहब्बत होंदी, हद तो बगैर किवें मोहब्बत होंदी, उसूल तो बगैर किवें मोहब्बत होंदी, तो मैं दसना चाहना मोहब्बत होंदी ओ बे जिथे हद नहीं होंदी। जिथे हद होवे उथे मोहब्बत, जिथे मोहब्बत होवे उथे हद। सियासत की दिशा पढ़ता क्या मिशकात शरीफ की हदीस न करे। इमाम अल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह एक शख्स ने पेश किया गया। शख्स ने शराब पीती सी, इमाम अल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बारगाह में पेश किया गया। मुहद्दिसीन जिक्र फरमाते ने इस तो पहले भी कई दफा शराब दे जुर्म च नबी पाक दी बारगाह च पेश किया गया। हर दफा नबी पाक ने शराब पीन की वजह तो उहदे ते हद भी लाई, सजा भी दी। लेकिन शराब पीन तो बाद फिर जो शराब के केस में नबी पाक की बारगाह में जाए पेश किया, उथे बैठे एक शख्स ने कह दिता किड्डा, मतलब ये शख्स ऐसा लफ्ज इस्तेमाल किया जो नहीं करना चाहिए। किड्डा ये शख्स है कि बार बार एक केस में दोबारा होता है जो उन्होंने लानत का लफ्ज इस्तेमाल किया। इमाम अल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम का चेहरा मुबारक सुर्ख हो गया। मैं खबरदार इस शख्स पे लानत ना करो। या रसूलल्लाह क्यों? फरमाया मैं जानना है कि मेरे नाल प्यार करदा है, मेरे रब नाल प्यार करदा है। तो तुसी हैरान हो जाओगे कि एक बंदा शराब भी पींदा हो, एक बंदा शराब भी पींदा हो, अल्लाह रसूल नाल मोहब्बत भी करदा, ये किंज हो सकदा? भाई ये असूल वाली हाथ है, ये असूल वाली हाथ है। ਜਦੋਂ असूल तो बगैर मोहब्बत हो जाती है फिर उत्थे इन्हां चीज़ां नूं देखिया नहीं जाता। उत्थे जिहड़ा करदा है वो जानदा है, जिहदे नाल हुंदी है वो जानदा। तो हदीस दे इस मफहूम ने जिक्र कर दिता असूल दी मोहब्बत तो बगैर जिहड़ी मोहब्बत है वो भी पाई जाती है। हुण तवज्जो फरमाओ, जिहड़ी असूल तो बगैर मोहब्बत हुंदी है ओदा पैरामीटर की है, ओनू किवें देखा जांदा? हदीस में नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया कोई भी बंदा मोमिन उसदे वास्ते जरूरी है इस गल नूं अपने ज़हन च चंगी तरह बिठा लवे, मरण तो पहले पहले ओदा गुमान यकीन पक्का हो जाना चाहिए कि मैं जिवें रब बारे सोचना वा मेरा रब मेरे नाल उंज ही पेश आवेगा। जिवें मैं अपने रब बारे गुमान करना मेरा रब मेरे नाल उंज ही पेश आवेगा। किवें? नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया एक शख्स सिरात तो गुजरेगा, अपने गुनाह की वजह तो कंबदा होगा, अपने गुनाह की वजह तो कंबदा होगा। अल्लाह ताला की जात पूछेगी कि कंबदा क्यों है? वो कहेगा कि अपने गुनाह की वजह, अपने गुनाह की वजह तो। अल्लाह ताला फरमानगे कि हुण उम्मीद भी कोई है
انہیں کیا امید ہے تیرے کرم دی، امید ہے تیرے کرم دی۔ رب العالمین فرمان گے جے میرے کرم دی امید ہے تے پھر کام نہ لنگ دا آ، میرا کرم بڑا وسیع ہے، میرا کرم بڑا وسیع ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا قیامت دے دن ایک شخص نو اعمال نامہ تولیا جائے گا، گناہ اودے زیادہ ہوں گے۔ رب العالمین فرمان گے جاؤ اینو جہنم لے، فرشتے نو پھاڑ کے جہنم کو بار بار پرت کے پیچھے نکلے گا، مڑ مڑ کے جہنم دے کنارے تے کھڑا ہوئے گا تے ایک باری مڑ کے پیچھے نکلے گا۔ اللہ فرمان گے انہوں پیچھے دے جا، پیچھے دا کچھ رہ گیا جڑا مڑ مڑ کے انہوں پیچھے دے جاؤ۔ اللہ فرمائے گا مال نامہ بیگ لے، میزان بیگ لے، مڑ مڑ کے کی بیننا پہ؟ انہیں کہا جی مال نامہ بھی بیگ لیا، میزان بھی بیگ لیا، حالے تک وہ گل نہیں دیکھی جڑی دنیا تے میں نبی پاک کو سنی، جڑی دنیا تے نبی پاک کو اللہ تعالیٰ فرمان گے تو دنیا تے میرے بارے کی سنیا سی؟ وہ بندہ کہے گا کہ میں نبی پاک دے منہ سنیا سی رب بڑا کریم ہے، رب بڑا کریم ہے، رب بڑا کریم ہے۔ رب العالمین فرمان گے جے میرے کریم ہون دا گمان رکھ رہے تو جا پھر اسا تیرے گناہ معاف کر دیتے ہیں، تیرے جنت دا معاہدہ جا پھنسا۔ ایک شخص مسلمان نہیں ہوئے، ایک شخص مسلمان نہیں ہوئے اور اللہ کی ذات تے اتنا بھی توکل نہ کرتا ہوئے کہ اللہ میری مشکلات کو دور کرے گا، اللہ میرے رزق وچ برکات دے گا، اور اس رزق کو بتانے واسطے صبح تو شام تک حرام کاریاں کرے، رشوت لے، سود کرے، چوبا کرے، لوکاں دا حق مار کھاوے، کیوں؟ اپنا رزق بدلان واسطے۔ ساڈے نال تو جانور چنگے جڑے صبح اٹھدے نے خالی اور شام نو خالی ہاتھ ہوندے نے، لیکن اللہ دی ذات دے بھروسے تے سارا دن سفر کردے نے لیکن بھوکے نہیں رہندے۔ انسان اشرف المخلوقات ہو کے اللہ دی ذات تے اتنا بھی توکل نہ کرے، پھر انسان کہلانے دا حقدار ہے۔ وہ دے وچ انسانیت دی رمق باقی کی رہی جے اللہ دی ذات نال اس قدر بھی تعلق نہ ہوئے کہ میرا رب بڑا کریم ہے، میرا رب بڑا رحیم ہے، جن نے منہ نو ایک کٹ لا دیتا ہے، جن نے منہ بنا دیتا ہے وہ کھان واسطے بھی دے گا۔ جدوں کسی شخص دا تعلق اس درجے تے پہنچ جاندا ہے، اللہ دی ذات نال دا تعلق اس مقام تے پہنچ جاندا ہے کہ رب تعالیٰ اپنے بندے نو رسوا نہیں فرماندا بلکہ رب العالمین اوتھوں عطا فرماندے نے جتھے بندے دا نہ گمان ہوندا ہے نہ سوچ۔ اپنے اللہ دی ذات نال تعلق نو اس درجے تے لے کے جانا، اللہ دی بارگاہ وچ اپنی سوچ نو اس درجے تے لے کے جانا چاہیے جتھے رب العالمین دے نال تعلق بغیر کسی مفاد تو۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا رب العالمین اپنے بندے دے گمان دے مطابق اس نال پیش آئے۔ یا رسول اللہ کیویں؟ میں تہاڈا رب فرماندا ہے اگر کسی بندے نے مینوں یاد کیتا تے میں نے انہوں یاد کراں گا، جنہیں تنہائی وچ مینوں یاد کیتا تے میں بھی انہوں تنہائی وچ یاد کراں گا، جو وہ دوستاں دے وچ بیٹھ کے یاد کرے گا میں اس تو اعلیٰ مجلس میں جو یاد کراں گا۔ میری طرف کوئی ایک بالشت آندا ہے، رب العالمین فرماتے ہیں میں وہ دے وال ایک قدم آنا وا، کوئی میرے وال چل کے آندا ہے میں وہ دے وال دوڑ کے جانا وا، وہ دی محنت کٹ ہو سکدی ہے میرے کرم دی وسعت کٹ نہیں۔ اللہ تعالیٰ اور بندے دا تعلق اس درجے دا ہونا چاہیے، اللہ تعالیٰ دی ذات تے بھروسہ اور مان اس درجے دا ہونا چاہیے کہ رب العالمین دی رحمت تو بندہ کدی بھی مایوس نہ ہوئے، گناہاں دی پانڈ سیر تے ہوئے تاں بھی پتہ ہوئے جن نے مرضی گناہ ہو جان پر رب دی رحمت تو زیادہ نہیں ہو سکتا۔ میں صادق میں امام غزالی رحمت اللہ تعالیٰ نے ایک روایت نقل فرمائی، آپ فرماتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم طواف کعبہ واسطے تشریف لے گئے، طواف کعبہ کرتے پہ سن تے اگے ایک پنڈ دا بندہ چٹکا جا تھوڑا جا بندہ وہ طواف کرے تے کہے یا کریم کی کرے کیا کرے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں وہ چکر لاندا لاندا میزاب رحمت تھلے کھڑا ہو گیا۔ میزاب رحمت جہاں کعبہ شریف دا پر نال ہے انہوں نے میزاب رحمت کیا جاتا ہے، وہ تو تھڑے کھڑا ہو گیا، وہ تھے کہنے لگا یا کریمو، جدوں نے یا کریمو کیا
نبی پاک پیچھے کھڑے سن آپ نے بھی یا کریم ہو گیا وہ ٹوٹ رہا ٹوٹا رکنے یمانی تے گیا اتھے جا کو نے پھر کیا یا کریم ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم وہ دے پیچھے پھر کیا یا کریم ہو انہیں دیکھا کہ میں ایک جانا تے اے بندہ میرے پیچھے جی میں یا کریم آنا انہیں ہوئی وہ مڑیا جدوں نے دیکھا ایڈا سونا چہرہ خوبصورت قد وہ کہنے لگا اگر تہاڈا چہرہ خوبصورت نہ ہوگا اگر تہاڈا قد خوبصورت نہ ہوگا تو میں اپنے محبوب نبی نو تہاڈی شکایت کردا کہ تسی میرا مذاق اڑاندے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو مینوں جاننا ہے وہ کہنے لگا کہ میں نہیں جانتا آپ نے فرمایا نبی دیکھیا ہی اپنا انہوں نے کہا جی نہیں دیکھیا نبی پاک نے فرمایا جو تو دیکھیا نہیں تو ایمان کی دے گا انہوں نے کہا جی میں بنا دیکھیا ہی ایمان لینا بنا دیکھیا ہی ایمان لینا ہے بغیر دیکھیا ہی ایمان لینا ہے فرمایا پھر پریشان نہ ہو جے تو اپنے نبی نو بنا دیکھیا ایمان لینا پھر یاد رکھ میں ایتھے بھی تیرا آسرا ہاں اگے بھی تیرا آسرا انہوں نے کہا جی دنیا میں تو تسی میرے آسرا ہو تے قیامت میں آسرا کی نہیں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اوتھے تیرا حساب ہوے گا اوتھے تیرا انہوں نے کہا جی اوتھے حساب تیرا کنے لینا نبی پاک نے فرمایا اوتھے اللہ حساب لے گا اس بندے نے کیا اللہ خود حساب لے گا خود حساب لے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں خود حساب لے گا جدوں نبی پاک نے جملہ فرمایا مسکرا اٹھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہن مسکرانا کیوں ہے حساب دا نہ سن کے تے لوکی پریشان جدو خود حساب لینا اللہ دی ذات ہوئے پھر تو پریشان نہیں مسکران کیوں گیا انہوں نے کہا مسکراوے او جنہوں یہ نہ پتا ہوئے کہ میرا رب کریم ہے ڈرے او جنہوں پتا ہوئے میرا رب رحیم نہیں میرے پتا میرا رب کرم کرنے والا ہے میرا رب رحم کرنے والا ہے امام الانبیاء نے جملہ سنیا تے رو لگ پہ فرمایا میرے صحاب کائنات کی جنی بھی حقیقت ہے وہ ایسے گل بیچی ہے کہ بندے نو پتا ہوئے کہ میرا رب کیویں دا ہے اس بندے نے حقیقت پا لی ہے دنیا تے بھی کامیاب ہو گیا آخرت میں بھی سبحان اللہ ایکو حقیقت اللہ کے نال تعلق تاکہ بھی تعلق ہوئے کہ میرا رب کریم ہے میرے تے میرا رب میرے تے کریم ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم یہ بھی کیمیا سعادت میں امام غزالی رحمۃ اللہ علیہ نے اس کو ذکر فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم طواف کعبہ کر دے پہ ایک شخص اس طواف کعبہ کردا پیا طواف کعبہ کردا نبی پاک صلی اللہ علیہ وسلم تے نظر پئی گل کردے جڑی گل آ گئی وہ گل اے آ گئی کہ اللہ حساب لے گا اللہ حساب لے گا اس شخص نے بھی سوال کیتا کہ میرا اتنے حساب اللہ خود لے گا کہ کوئی اور بندہ لے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ دی ذات خود حساب لے گا جو اس بندے نے گل سنی وہ کہنے لگا جی اللہ میرے کو حساب لے گا تو میں اللہ کا حساب لوں سبحان اللہ یہ محبت کا ایک مان ہوتا ہے یہ محبت کا ایک میں تو مان کی گل سنا میں بڑی توجہ سنو غزوہ بدر کا واقعہ غزوہ بدر کا واقعہ مسلمان کتنے سن 313 اور کفار کا لشکر کتنا سا کم و بیش 900 یا 1000 کا لشکر سا کم و بیش 900 یا اللہ تعالیٰ نے کسی چیز دی کوئی کمی اللہ تعالیٰ اللہ یاد باللہ مجبور ہے نہیں لیکن جو لشکر آمنے سامنے رہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اپنے چبوترے میں اللہ دے حضور سجدہ ریزنے اور دعا کرنے جناب سیدنا صدیق اکبر پیچھے کھڑے نے اور دعا کی کر دینے یا اللہ اگر یہ مٹھی پر مسلمان ختم ہو گئے تو تیرا نام لین والا کوئی نہیں سکتا سی کہ میٹ جان تے نام لین والا کوئی نہیں
یہ ناز دا مقام سی یا اللہ اگر آج یہ ختم ہو گئے تے تیرا نام لین والا کوئی نہ ہوئے گا. یہ ناز دا مقام سی. نبی پاک دی اللہ نے اس محبت و برم اور محبت دے اعلیٰ مقام دا انداز سی جدی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم میں دعا کر دی گریا زاری آنسو تے داری مبارک تار ہو گئی. جناب سیدنا صدیق اکبر نے پکڑ لیا عرض کی تھی یا رسول اللہ پریشان نہ ہو رب کریم ہے رب رسوا نہیں کرے گا تو انہوں عزت عطا فرمائے. دسنے لگا رب العالمین نے کسی بندے کی ذرہ برابر بھی پرواہ نہیں. امام الانبیاء بھی اس گل نوں جان دسن میں ہوواں یا نہ ہوواں اللہ دی کبریائی قدرت روحیت نوں کوئی فرق نہیں پیندا لیکن محبت دا مقام کی ہے اللہ دی بارگاہ وچ آنسو بہا رہے نالے کہہ رہے نے مولا اج یہ ختم ہو گئے تے گناہ لین کوئی نہیں. یہ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا تیرا حساب اللہ لے گا انہیں کہا جی میرا لیا تے میں بھی اللہ کو حساب. نبی پاک مسکرا اٹھے فرمایا تو کی حساب لے گا فرمایا جو میرے گناہاں دا حساب لے گا تے میں دی رحمت دا حساب لے گا. جو میری خطاواں دا حساب لے گا میں دی کرم نوازی دا حساب لواں گا. جو میری غلطیاں دا حساب لے گا تے میں دی بخشش دا حساب لواں گا. جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک گل سنی تے رو لگ پے اتنے آنسو بہائے امام الانبیاء نے اتنے آنسو بہائے آسمان پہ جبریل امین حاضر ہے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب العالمین سلام عرض کر دینے اور فرمان دیں محبوب پریشان نہ ہو رو نہیں تو اڈے آنسو بہانے اللہ کی بارگاہ اتنے عظیم نے اور ملائکہ کی تسبیح و تحلیل پریشان درجے چ ہو گئی. تو اڈے آنسو دیکھ کے تو اڈی گریہ زاری دیکھ کے ملائکہ نے اپنی تسبیح و تحلیل بھول گئی. یا رسول اللہ رب العالمین فرماتے نے رونا بس کر دو اینو کہو نہ تو ساڈا حساب لے نہ اسی تیرا حساب لینے آ سونیا ایدی وجہ تو پریشان نہ ہو تسی جنت میں جتھے جاؤ گے اینو بھی اپنے نال ہی لے. کوئی شخص کائنات میں دعویٰ نہیں کر سکتا کسی شخص میں مجال نہیں اللہ کی بارگاہ میں دم نہیں مارے لیکن جدو بندے دا تعلق اللہ نال ناز والا ہو جاتا ہے انداز والا ہو جاتا ہے محبت دا مقام ہر چیز تو برا ہو جاتا ہے. نہ کوئی طمع نہ کوئی لالچ نہ کوئی خوف نہ جنت نہ جہنم نہ نعمتاں ہر چیز ایک پاسے ہو جاتی پھر انہوں ایک کوئی چیز مد نظر دی ہے میرا رب میرے تو راضی میرا رب میرے تو راضی ہو جائے. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم مشکار شریف حدیث پڑھتا پڑھنا کوئی شخص اللہ دی بارگاہ وچ اس انداز نہ اپنی مناجات کو پیش کرتا ہے کہ جس طرح کسی شخص دی سواری گم ہو گئی صحرا وچ خجل خوار ہو گیا حق حالیا نو سواری نہ ملی سو گیا ستا جدو اٹھیا آنکھ کھولی تے سواری کول کھڑی او دا کھانا کول پانی کول تے جدو نے ویکھیا تے خوشی نال کہنا کی سی تو میرا رب تے میں تیرا بندہ لیکن کی کہہ دیتا خوشی وچ کہنے لگا میں تیرا رب تے تو میرا بندہ. رب العالمین دے محبوب نے فرمایا جملہ نے غلط کیا لیکن رب نال جس محبت نال کیا رب تعالیٰ نے دے دی جملہ بڑا پسند ہے. بغیر کسی تعلق کو لے کے آئے بغیر کسی طمع کو کیا آئے بغیر کسی حرف تو کیا آئے بغیر کسی وجہ تو کیا آئے اللہ نے اپنے تعلق کو مضبوط کیا. کیمیا صاحب کرتا پہ مکاشفۃ القلوب پڑھتا پہ امام غزالی رحمۃ اللہ تعالیٰ فرما دے ایک شخص جڑا سی او کسی چرواہا سی بکریاں چارتا سی کی کرتا سی سبحان اللہ بکریاں چارتا اللہ نال بڑی محبت کرتا اللہ نال بڑی محبت کرتا سی. ایک دن بیٹھا ایک لگا کے حضرت موسیٰ علیہ السلام کو دی گزرے تو دی گلاں سنن لگی وہ کہے کہ یا اللہ کدی تو میرے کول ہوندا کدی تو میرے کول ہوندا تے میں بکری دے دودھ نال تیرے سر وچ تیرے بالاں نوں کنگھی کردا اپنی محبت نال. اللہ دے نبی نے فرمایا انج نہیں کہیدا اللہ انہاں چیزاں تو پا اللہ انہاں چیزاں تو اللہ دے نبی نے اصول دسیا اللہ کی ذات مقید نہیں جسم نہیں رکھدی مکان نہیں رکھدی اللہ انہاں چیزاں تو
جدو اللہ دے نبی بارگاہ چ اللہ دی بارگاہ چ حاضر ہے فرمایا اوناں چر گل نہیں ہوے گی جنہ چر اودی میرے نال گل ہے یا اللہ اے دین جاتا سی میں مینوں ہی آندا سی تو دوستان اللہ دی ذات نال تعلق جدو بندے دا اس قدر مضبوط ہو جاوے پھر سبحان اللہ حضرت ابراہیم اللہ تعالیٰ نے سورہ بقرہ میں عرض کردا پیا اللہ تعالیٰ نے جدو انسان دی تخلیق کی تھی تخلیق تو پہلے ملائکہ کا مشورہ کروایا اور فرمایا کہ میں انسان بنانا چاہتا ہوں انی جاعل فی الارض خلیفہ میں خلیفہ بنانا چاہتا ہوں ملائکہ نے کی کہا کہ اللہ اس فساد کرے گا فتنہ پھیلائے گا خون خرابہ کرے گا اللہ نے فرمایا انی عالم ما لا تعلمون جو میں جاننا ہوں تسی نہیں جاننا جو میں جاننا ہوں تسی کسے موقع دے حضرت ابراہیم علیہ السلام بکریاں چراندے سن کسے موقع تے ملائکہ نے حضرت جبریل نے سبحان اللہ کی بارگاہ وچ کہا کہ مولا اے جڑا تیرا بندہ ہے اینو جد الانبیاء بنایا ہے اینو بہت بڑا عزت اور مقام اے کی وجہ ہے رب العالمین نے فرمایا وجہ میرے دسن نال چنگا ہے کہ میں تینوں عملی طور تے بنا جناب جبریل نے کہا کہ یا اللہ دسو فرمایا جاؤ تو جا کے میرا نام لو حضرت جبریل امین ایک سائڈ تے کھڑے ہو کے اوتھے کھڑے ہوئے جتھے انہوں نے پتا سی کہ ایتھے جناب ابراہیم میری آواز آسانی نہ سن لیں گے اوتھے کھڑے ہو کے کیا اللہ اللہ دے نام دی آواز سنی حضرت ابراہیم علیہ السلام دے کناں وچ اللہ دے نام نے آشرینی بول دیتے آپ نے بجت کی کیفیت تعلیم کہنے والے جبریل حکم اللہ دا تے نا اللہ دا سننے والے ابراہیم نے جدو یہ جملہ کیا حضرت ابراہیم علیہ السلام واپس آئے کہنے لگے اللہ دے بندے ایک باری پھر کیا ہے ایک باری حضرت جبریل انسانی شکل میں سن انہوں نے کہا جی پہلی تو میں اپنی مرضی نہ کیا ہے ہن تسی کہنے کہہ تے میں دواں گا پر لبے گا کی حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا ادیاں بکریاں تیریاں ادیاں بکریاں حضرت جبریل علیہ السلام نے پھر ایک بار اللہ کا نام لیا حضرت ابراہیم علیہ السلام نے اللہ کا نام سن کے وجد کی کیفیت تھا فرمایا ایک بار پھر کیا حضرت جبریل کہنے لگے ہن کی لبے انہاں کیا ہن جڑیاں ادیاں ہے وہ بھی تیریاں حضرت جبریل نے پھر کیا اللہ جدو کیا حضرت ابراہیم علیہ السلام کی اللہ تعالیٰ کی محبت کی کیفیت بیان نہیں ہو سکتی جدو ساریاں بکریاں دے دیتیاں فرمایا ایک دفعہ پھر کیا جبریل کہنے لگے ہن کی تھے بکریاں تے دے لیاں ہن کی دے حضرت ابراہیم علیہ السلام کہنے لگے انہاں بکریاں نوں چارن واسطے کوئی بندہ نہیں چاہیے کہ نہیں بندہ نہیں چاہیے کہ نہیں چاہیے اللہ تعالیٰ کی قدرت مشاہدہ فرما دی فرمایا جبریل پتہ چلیا کہ میں اس دے نظر سے کیوں فرمایا سی انی عالم ما لا تعلمون جو میں جاننا جبریل تسی نہیں جانتے میرے کائنات تے بندی ایویں ایویں دے نے جڑا اپنا جان مال تن من دن سارا میرے نام تو قربان کر دیندے نے یہ وہ بندے نے جنہاں بارے فرمایا ہے فائزہ سالک عبادی جو میرا بندہ پیچھے تے کہہ دینا ہے انی بہنی قریب بندہ عمر پریشان نہ ہو رب تیرے بہت قریب دوستان محترم حضور سلطان العارفین برہان الباصری رحمۃ اللہ تعالی علیہ نے اسے ہی گل فرمایا ایمان سلامت ہر کے بندے عشق سلامت ایمان ایک اصول دا نام ایمان اصول دا نام اور عشق اصول تو بغیر وجہ ایمان سلامت ہر کوئی منگے عشق سلامت کوئی منگڑ ایمان شرماون عشق میرے دل نو غیرت ہوئی ہو جس منزل نو عشق بچاوے ایمان نو خبر نہ پائی ہو میرا عشق سلامت رکھی میرا کامل بابو میں ایمان نو دیا دروئی اصول اپنی جگہ تے بنا کے رکھو لیکن اللہ دی ذات محبت اسے لالچ دی وجہ نہیں اللہ کی ذات کا تعلق کسی وجہ تو نہیں ہونی چاہیے یہی وجہ کافی ہے کہ وہ خدا ہے میں دا بندہ ہوں
دوستان محترم اس مادیت دے دور وچ اسی اپنی اللہ دی ذات نال اپنے تعلق نوں کمزور کر رہے ہیں. اللہ دی ذات نال ساڈا تعلق المختصر ختم ہو چکی ہے. نہ تسبیح و تہلیلات رہیاں، نہ شب بیداریاں رہیاں، نہ قیام رہا، نہ رکوع رہا، نہ سجدہ رہا. جیڑا شخص نماز پڑھنے جاتا ہے وہ بھی مولوی صاحب 5 تو 6 منٹ لا دے تو پوچھے گا نماز لمبی کیوں کر دیتی. اگر مولانا صاحب 2 منٹ تاخیر کا شکار ہو جائے ادھی انتظامیہ منہ بنا لے لیٹ کیوں آئے ہو. بھائی تسی ایمان دے تحت اصول دے تحت آئے ہو، اس واسطے آئے ہو جنہاں نوں اس گل نال تعلق نہیں ہوندا او پھر انہاں چیزاں تو بالا تر ہو کے بیٹھے ہوندے نے. اللہ دی ذات نال تعلق وچ ہر چیز نوں گنن منن رکھیا ہے، ہر چیز دا سودا رکھیا ہے، ہر چیز دی وجہ قطع رکھی ہے. لیکن اللہ تعالیٰ نہ ساڈی عبادت دا محتاج، نہ ساڈے اعمال دا محتاج، نہ ساڈی خیرات دا محتاج، نہ ساڈے مال دا محتاج. وہ تے صرف یہ ویندا ہے کیڑا خالص ہو کے میری بارگاہ وچ آندا ہے. وہ دلاں دی نیتاں نوں ویندا ہے، کسے دے مالاں دے پہاڑاں نوں نہیں ویندا، کسے دے شب بیداریاں نوں نہیں دیندا. وہ بس یہ دیکھدے کہ خالص ہو کے میری بارگاہ وچ کیڑا آیا ہے. جیڑا خالص ہو کے آ جاندا ہے رب تعالیٰ وہ تے خوش ہو کے انہوں اپنا بندہ بنا. دوستان محترم اس مادیت کے دور چ نکلو، دنیا دے اس معاملات وچوں ہرس وچوں نکلو، اپنی شب بیداریاں کو خوبصورت کرو. اس موبائل اور انٹرنیٹ دے نسور تو جان چھڑاؤ. اللہ دے حضور تسبیح و تہلیلات کرو، اپنی اولاد دی تربیت کرو، نبی پاک دی محبت، قرآن دی محبت، اہل بیت دی محبت دا درس دو. جدوں اللہ نال اس درجے تے چلے جاواں گے پھر ساڈے منگن چ کمی ہو سکدی دی عطا وچ کمی. دنیا تے اس وقت مسلماناں دا ہر جگہ تے پریشان ہو حال ہونا دی وجہ بھی اللہ دی ذات تے توکل ختم ہو گیا. جدوں اسی اپنے جڑے جناب والا سرپرست نے انہاں کو یہ جملہ سنیے کہ فلسطین دی گل کی کریے، سانوں تے فلانے ملک دا دھیان رکھنا چاہیے. دوستان محترم یہ درجہ و ایمان دا کمزور ترین درجہ ہے جتے اللہ دی ذات تے توکل تک ختم ہو جائے. اللہ دی ذات نال تعلق مضبوط ہوئے پھر سانوں اپنے مسلمان بھراواں دی فکر بھی آئے. آؤ اج اپنے اس موقع تے اللہ دی ذات نال تعلق جوڑن دے نال اپنے مسلمان فلسطینی بھائیاں واسطے بھی قدم اٹھایا ہے. جس انداز نال بھی تسی فلسطین دے مسلمانوں کو سپورٹ کر سکتے ہو اس سے انداز نہ کرو. کوئی اسرائیلی مسلمانات کا بائیکاٹ کر سکتا ہے کرے، کوئی جہاد کر سکتا ہے کرے، کوئی تعاون کر سکتا ہے کرے، لیکن بغیر کسی لالچ اللہ کی رضا واسطے. اللہ تعالیٰ سارے حال تے رحم فرمائے. اللہ تعالیٰ اپنی بارگاہ میں سب قبول فرمائے. شب بیداریاں اخلاص اور اپنی عبادت کی لذت عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ.